السلام علیکم، ست سری اکال، کی حال چال ہے دوستو؟ ٹھیک ٹھاک؟ لہندے تے چڑھدے والے دوستو، امید کردا کہ بالکل تسی ٹھیک ہووو گے اور چڑھدی کلا چ ہووو گے۔ اج تھوڑی بہت تہاڈے نال گل کراں گے، پنجابی زبان دے جیہڑے لہجے نیں، اوہناں دے بارے تھوڑی بہت گل کراں گے۔ بہت سارے دوست نیں، اکثر کئی دفعہ پچھدے نیں، اپنے علاقے دا نام لیندے نیں، نال فیر پچھدے نیں کہ ساڈے علاقے دے وچ کیہڑا لہجہ جیہڑا ہے اوہ بولیا جاندا ہے۔ تے چڑھدے تے لہندے دے وچ تقریباً اکو جیہے ہی سیم جیہڑے لہجے نیں، چڑھدے پاسے، لہندے پاسے بولے جاندے نیں، سمجھے جاندے نیں، اور اسے بارے تھوڑی بہت گل بات کراں گے۔ اور بہت ساری ایسیاں وی جگہ ہے نیں جتھے لہجیاں نوں زبان بنا کے لوکاں نوں غلط فہمیاں پھیلائیاں جاندیاں نیں، لوکاں نوں غلط فہمیاں دے وچ مبتلا کیتا گیا ہے۔ اور اوہ لہجہ ہوندا ہے، لیکن اوہنوں بطور لینگویج، بطور زبان جیہڑا ہے اوہ پیش کیتا جاندا ہے۔ تے پنجاب دے وچ بہت ساریاں جیہڑیاں نیں لہجے نیں، اوہ بولے جاندے نیں۔ ٹھیک ہے، اوہدے وچ میں تھوڑی بہت گل کراں گا۔ تسی اس طرح کرو کہ جیہڑا تہاڈا ضلع ہے یا جیہڑی تہاڈی تحصیل ہے، اوہ تسی اپنے ذہن دے وچ رکھو، اور جس ٹائم اوہدا ناں آئے گا تے تسی دیکھ لینا کہ تہاڈے علاقے دے وچ کیہڑا لہجہ بولیا جاندا ہے، جیہڑی تسی بولدے ہو، کیہڑا لہجہ ہے۔ اس بارے میں موبائل دے وچ لکھیا اک ہے سی، کسے دوست نے مینوں لکھ کے بھیجیا سی، اوہی میں تہاڈے نال شیئر کردا کہ پنجاب دے کیہڑے علاقے دے وچ کیہڑا معیاری لہجہ جیہڑا ہے اوہ بولیا جاندا ہے۔ پنجاب دا علاقہ جیہڑا بہت وسیع و عریض ہے اور پنجاب دے زمین دے اتے پنجابی زبان دے بہت سارے لہجے بولے جاندے نیں۔ اوہدے وچ نمبر 1 تے جیہڑا، نمبر 1 تے لکھیا ہویا ہے جھنگ، فیصل آباد، ساہیوال، خانیوال، وہاڑی، بہاول نگر، چشتیاں دے وچ جھنگوچی پنجابی بولی جاندی ہے۔ جی ہاں، سب توں پہلے جھنگوچی پنجابی جیہڑی ہے اوہدے بارے چ، اوہدا جیہڑا لہجہ ہے اوہدے بارے لکھیا ہویا ہے۔ تے جھنگوچی جیہڑا ہے ایہہ جھنگ دے نال وی تھوڑا بہت ریلیونٹ ہے، ایہنوں جھنگ دی وجہ توں جھنگوچی آکھیا جاندا ہے۔ لیکن ایہدے وچ بہت سارے ہور علاقے وی ہے نیں جتھے ایہی لہجہ بولیا جاندا ہے، جیہنوں جٹکی، رچناوی اور جانگلی، ایہہ مختلف لہجے دے ناں نیں، لیکن جھنگوچی جیہڑا ہے اوہ وی ایہنوں آکھیا جاندا ہے۔ کجھ لوک لہندا لہجہ یا لہندی جیہڑا لہجہ ہے اوہ وی آکھدے نیں۔ اچھا، نمبر 2 دے اتے ملتان دے وچ ملتانی پنجابی بولی جاندی ہے، ملتانی لہجہ بولیا جاندا ہے۔ نمبر 3، لودھراں، بہاولپور، رحیم یار خان دے وچ ریاستی پنجابی بولی جاندی ہے۔ ہاں جی، ایتھے تھوڑی بہت کنفیوژن ہے جنہاں دوستاں نوں، اوہناں نوں پتہ ہونا چاہیدا ہے کہ دوبارہ سن لو کہ ملتان دے وچ ملتانی پنجابی بولی جاندی ہے، لودھراں، بہاولپور، رحیم یار خان دے وچ ریاستی پنجابی بولی جاندی ہے۔ نمبر 4، بھکر، لیہ، مظفر گڑھ دے وچ تھلوچی پنجابی بولی جاندی ہے۔ نمبر 5، ڈیرہ غازی خان، راجن پور دے وچ ڈیرہ والی پنجابی بولی جاندی ہے۔ ہاں جی۔ اور نمبر 6، خوشاب، میانوالی، اٹک، چکوال، ڈیرہ غازی خان اور ڈیرہ اسماعیل خان دے کجھ حصیاں دے وچ شاہ پوری پنجابی بولی جاندی ہے۔ صحیح ہے۔ اور نمبر 7 دے اتے چکوال دے وچ دھنی پنجابی بولی جاندی ہے۔ نمبر 8، پشور، اٹک، نوشہرہ، منسیرہ، بالاکوٹ، ایبٹ آباد، مری، مظفر آباد دے وچ ہندکو پنجابی جیہڑی ہے، ایہدا لہجہ بولیا جاندا ہے، ہندکو لہجہ جیہڑا ہے۔ نمبر 9 دے اتے جہلم، گجر خان، راولپنڈی، مری دیاں پہاڑیاں جیہڑیاں نیں، مری دے وچ، مظفر آباد وچ پوٹھوہاری پنجابی بولی جاندی ہے۔ نمبر 10 دے اتے لاہور، شیخوپورہ، گوجرانوالہ، منڈی بہاؤالدین، وزیر آباد، سیالکوٹ، نارووال، گجرات، قصور، اوکاڑہ، پاکپتن، امرتسر، ترن تارن صاحب، گرداسپور دے وچ ماجھی پنجابی بولی جاندی ہے۔ اور ماجھی پنجابی جیہڑی ہے، ساریاں نوں پتہ ہے، ایہہ اوہ لہجہ ہے جیہڑا چڑھدے تے لہندے پاسے دوواں دے وچ معیاری لہجہ سمجھیا جاندا ہے۔ زیادہ تر ایہی لہجہ بولیا جاندا ہے اور ایہنوں اک پڑھیا لکھیا سٹینڈرڈ جیہڑا معیاری لہجہ ہے، اوہ آکھیا جاندا ہے۔ ٹھیک ہے، اچھا، نمبر 12 دے وچ لدھیانہ، موگا، سنگرور، برنالہ، فرید کوٹ، پٹیالہ، فتح گڑھ صاحب، مانسا، سری مکتسر صاحب، امبالہ، بٹھنڈہ، گنگا نگر، ملیر کوٹلہ، روپر، فیروز پور، حصار، سرسا، کرکشیترا دے وچ مالوی پنجابی لہجہ جیہڑا ہے، اوہ بولیا جاندا ہے۔ نمبر 13، کھرار، کرالی، روپر، نورپور بیدی، مرونڈہ، پیل، راجپورہ، سمرالہ دے وچ پوادھی پنجابی بولی جاندی ہے۔ ایہہ اوہ لہجہ یا اوہ لکھیا ہویا ہے جیہڑا ایدھر لہندے والی سائیڈ تے بہت سارے دوستاں نوں شاید نہ پتہ ہووے۔ ایہہ اگر کوئی دوست، اگر کسے کول کوئی کلپ ہووے، کسے بولدے، کسے دوست نے بولیا ہووے، تے اوہ ساڈے نال اگر شیئر کر دیوے، سانجھا کر دیوے، تے ساڈے والیاں نوں وی پتہ لگ جائے۔ اچھا، نمبر 14، جموں دے وچ ڈوگری پنجابی بولی جاندی ہے نا۔ ڈوگری بعد وچ، کیونکہ ڈوگرا راج سی، اس کر کے ایہنوں ڈوگری پنجابی آکھیا جاندا اے۔ ادروائز اوتھے پنجابی ہی جیہڑی ٹھیٹھ پنجابی ہے، اوہی پنجابی دا لہجہ اوتھے بولیا جاندا سی جموں دے وچ، جیہنوں بعد وچ ڈوگرا راج ہون دی وجہ توں، کارن دی وجہ توں اوتھے اوہنوں ڈوگری دا ناں دتا گیا۔ اچھا، ماجھی لہجہ پنجابی زبان دا معیاری لہجہ ہے، جیہڑا کہ مشرقی پنجاب تے مغربی، مطلب چڑھدے تے لہندے پنجاب دے دوناں حصیاں وچ پنجابی لکھن لئی بنیادی زبان ہے، جبکہ پنجابی زبان دا جھنگوچی رچناوی لہجہ پنجابی دا سب توں پرانا لہجہ ہے۔ مطلب ایہہ مڈھلا لہجہ جیہڑا ہے، جیہڑا سب توں بنیادی ہے، اوہ اوہی رچناوی، جٹکی، جھنگوچی جیہڑا لہجہ ہے یا جیہنوں جانگلی آہندے نیں، اوہ سب توں بنیادی لہجہ ہے، جیہدے وچوں پنجابی پھٹ کے فیر اگے بہت وڈا درخت بندی ہے۔ اور پنجابی دے جھنگوچی لہجے دے علاقے جیہڑے نیں، ہن اوہ دیکھ لو کتھے کتھے بولیا جاندا ہے۔ ساندل بار، کرانہ بار، نیلی بار، گنجی بار، پنجاب دے باہر دے علاقے ہن، ایتھے بولیا جاندا ہے۔ پنجابی وچ جنگل نوں بار آہندے نیں۔ ایہہ علاقے پنجابی ثقافتی ورثے تے پنجابی ادبی ورثے دے علاقے نیں۔ ہیر رانجھا اور مرزا صاحباں دے مشہور جیہڑے قصے نیں، اوہ اسے لہجے دے وچ لکھے گئے، اسے لہجے دے وچ گائے گئے یا لوک جیہڑے گاؤندے نیں ایہہ، اور ایتھے دے علاقے توں ہی اوہناں دا تعلق سی۔ ساندل بار دا جیہڑا علاقہ ہے مغربی پنجاب دے وچ، مطلب لہندے پنجاب دے وچ، رچناوی دوآبہ دے وچ ہے۔ ایہہ ضلع جھنگ، فیصل آباد، ٹوبہ ٹیک سنگھ دے علاقیاں دے نال رل کے بندا ہے۔ دلہ بھٹی دے دادے دا ناں سی ساندل تے اوہدے ناں دے اتے ایہنوں ساندل بار آکھیا جاندا ہے، دلہ بھٹی شیرِ پنجاب۔ ٹھیک ہے، اور نیلی بار دا علاقہ جیہڑا ہے مغربی پنجاب جیہڑا ہے، لہندا پنجاب دے وچ دریائے راوی، دریائے ستلج دے درمیان وچکار ضلع ساہیوال، ضلع اوکاڑہ اور ضلع پاک پتن دے علاقے دے نال رل کے بندا ہے۔ احمد خان کھرل دا علاقہ نیلی بار سی۔ نیلی بار دیاں گاواں تے مجھاں جیہڑیاں نیں بہت مشہور نیں۔ گنجی بار دا علاقہ مغربی پنجاب، لہندے پنجاب دے وچ دریائے ستلج تے دریائے بیاس دے رلن دے بعد ایہدے تھلے دا جیہڑا علاقہ ہے، ایہدے وچ ضلع بہاول نگر تے چشتیاں دے علاقیاں دے نال رل کے ایہہ بندا ہے۔ پنجابی زبان مختلف جگہ جیہڑیاں تھاواں نیں، اوتھے لہجیاں دے وچ معمولی جیہا فرق نال بولیا جاندا ہے۔ اک پنجابی بولن والا ایہناں تمام لہجیاں نوں آسانی دے نال سمجھ وی لیندا ہے۔ تے جامعہ پنجاب جیہڑی مطلب پٹیالہ دے وچ ہے، یونیورسٹی ہے، اوہناں نے پنجابی زبان دیاں لہجیاں دی اک لسٹ جیہڑی ہے، فہرست جیہڑی ہے، اوہ جاری کیتی ہے، جیہدے مطابق پنجابی زبان دے معیاری لہجے ماجھی توں علاوہ کیہڑے کیہڑے نیں؟ نمبر 1 اعوانکاری، نمبر 2 بار دی بولی، نمبر 3 بانوالی، 4 بھٹیانی، 5 بروچی، 6 چھاچھی، 7 چکوالی، 8 چمبیالی، 9 چناوری، 10 دھنی، 11 دوآبی، 12 ڈوگری، 13 گھیبی، 14 گوجری، 15 ہندکو، 16 جٹکی، 17 جھنگوچی۔ ایہہ جٹکی تے جھنگوچی تے اک ہی ہے ویسے۔ 18 ملتانی، 19 دے اتے کانگڑی، 20 دے اتے کاچی، 21 دے اتے لبانکی، 22 مالوی، 23 دے اتے پہاڑی، 24 دے اتے پوٹھوہاری یا پنڈی دے وچ جیہڑی پنڈی وال یا پنڈی والی دے وچ بولی جاندی ہے، 25 پواڑی اور 26 پونچھی۔ ایہہ پونچھی مطلب تسی اندازہ لا سکدے ہو، پونچھ دے وچ یا جو کشمیر دے وچ جیہڑی علاقے ہن، اوتھے جیہڑی بولی جاندی ہے، اس لہجے نوں پونچھی آہندے نیں۔ 27 پشوری یا پشاوری، پشاور دے وچ جیہڑا بولیا جاندا ہے۔ 28 راٹھی، 29 سوائی، 30 شاہ پوری، 31 تھلوچی، ڈیرہ والی اور 32 وزیر آبادی۔ دوستو، ایہہ لہجے سن کجھ جنہاں دے بارے گل بات کیتی ہے۔ تسی اپنے اپنے جیہڑے جیہڑے علاقے توں وی تسی بلونگ کردے ہو، جیہڑے جیہڑے علاقے نال وی تہاڈا تعلق ہے، ہن تہانوں تھوڑا بہت اندازہ ہو گیا ہوئے گا، یا جنہوں اگر نہیں تے اوہ تھلے کمنٹ باکس دے وچ، کمنٹ دے وچ لکھ کے تے دس سکدا ہے۔ اللہ سوہنے دے حوالے۔